صلی اللہ علیہ وسلم. اس ویلے میرے نبی نے فرمایا انی رسول اللہ علیکم جمیعا، میں اللہ دا رسول ہاں. ساڈے جماعتی ساتھی بھی ہیں، مخلص جماعتی ساتھی، پرانے کئی جماندرو بھی ہیں. ذرا اس میری گل نو ذرا غور نال سنیا، پتہ نہیں اس تو پہلے کسی خطیب نے تہانوں اس پاسو متوجہ کیتا یا نہیں کیتا. اگر کسی خطیب نے آج تک متوجہ نہیں کیتا تو میں متوجہ کر رہا ہوں. میرے نبی نے آکھیا میں اللہ دا رسول ہاں، کسی پتھر ماریا نہیں، نہیں مارے کسی. انی رسول اللہ، کسی آکھیا انت کذاب نہیں آکھے. کسی فتوا نہیں لایا، پتھر نہیں ماریا، پھبتی نہیں کسی. آکھن لگے تو اللہ دا رسول ہے تب تو اس دا پیغام سنا. جیلے میرے نبی نے پیغام سنایا پھر پتھران دی بارش. تے پیغام کی ہے؟ چار لفظ ہیں، چار. لا الہ الا اللہ، قولوا لا الہ الا اللہ. ہن کے بنیا؟ شاباش شاباش، ہن کے ہویا؟ پتھر پلوتے. اے ابو لابے جس میرے نبی دی پیدائش دی خوشی چ لونڈی آزاد کیتی آئی، جی جس لونڈی آ کے دسے آئی تیرے مرحوم بھائی دے گھر پتر ہویا، اس نے کہا تو سچ آکھ رہی ہے تو میں تن آزاد کر دیتا. لیکن آج اوہ ولادت تے خوشی کرن آلہ میرے نبی دے پیغام نو برداشت نہ کر سکے. اسے پتھر بھی مارے، پلوتا بھی کڈیا. تبل لکا سائر الیام، تیرا سارا دن برباد ہو جائے. اس لیے بلایا تھا. سچی سچی گل کرے، یہ جڑی تقریرا سن دیو نا، تو تا خیر تقریرا سن دیو اس نظریے نال بھائی خطیب پھٹیاں کتنیاں بنیندا، پھر وہ پٹ کتنا کٹیندا، یا وت سر کی جی لائس تے سورے چو تو ان گال بھی کڈے نا تو سا دے سبحان اللہ، سورے ہی تا کڈی سنا. تے دوے دارے کوئی توڑے کل پوچھے بے خطیب صاحب آیا ہیں تے آکھیا کے نیا کے اے سن کوئی پتہ نہیں بے آکھیا کے پھٹیاں بڑیاں بھنیاں سن. میں تا تون توجہ دلا سا، جس خطیب تقریر سنو توجہ کرو، اس دی ادھے تے گہری نظر رکھو، توجہ نال سنو. جس بندے 40 سال عزت ویکھی ہوے، جس بندے 40 سال پیار ویکھیا ہوے، جس بندے 40 سال احترام ویکھیا ہوے، جس نو اپنے ماں باپ تو زیادہ لوگ احترام کرن تے بچیاں تو ودھ کے شفقت کرن تے آکھن سادے کے امینے تے اچانک اس تے پتھراں دی بارش ہو جائے، پلوتے بدعاواں کذاب مجنون، میرے نبی دے دل تے کے بیتی ہوئے گی؟ میرے نبی کو صفا دے ہوتے ہے کے بیت رہی، مولا میرے نال کے بن گیا، اے میرا احترام کرن والے، من صادق آکھن والے، میری پیدائش تے لانڈیاں آزاد کرن والے، اج من پلوتے کڈ رہا. میرے نبی نہ ہوئے پریشان، اللہ نے فرمایا میرا سونا تو جواب نہیں دینا. اے جو کچھ چاچا تیرا آکھ رہا نا، اس دا تو جواب نہیں دینا. تیرے تے میرے درمیان معاہدہ ہو گیا کہ فرشتے تو میرا گلا برداشت نہیں کرنا، تے عرشتے میں تیرا گلا برداشت نہیں کرنا. انو جواب میں دینا.
اللہ نے وقت ایڈا کرارا جواب دیتا نا، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ما کسبا، ما اغنا نہیں کام آیا، گھر ونج کے ترجمہ پڑھیا ہے، اللہ دا نا ہے نے کدی قرآن دا ترجمہ ہی پڑھ لیا کرو، چاہے جس عالم دا ترجمہ ہوئے جس مسلک دا عالم ہوئے پڑھو تو صحیح، ما اغنا نہیں کام آیا انہو اس ابو لہب کی طرف سے مالہ اس کا مال، وما کسب اور جو اس نے کمایا جو اس نے عمل کیے کوئی عمل بھی اس کے کام، کچھ سمجھے بھی ہو کہ کوئی یار کچھ آپ بھی گلا سمجھ جایا کرو تے سن کدی گھونگٹ پا کے نچ لین دیتا کرو، تو سادے بے لا کے ہی نچو، ہر گل صاف ہی کرو، اے جے تے روایتاں سنے نے نا خواب آلیاں بے ابو لہب دی ایک انگلی بچی ہوئی ہے جہنم تو تے او جے لونڈی آزاد کیتی آئی تے انگلی کیتی آئی سا اللہ نو ادا پسند آ گئی بے ولادت دی خوشی منائی تے تیری انگلی جہنم تو بچ گئی، تے قرآن کے آخریا تبت یدا، آخو تبت یدا، اور جنہاں نو یار عربی نال تھوڑی جی شدھ بدھ نے یدا ہاتھ نہیں یار ہاتھ یدا دو ہاتھاں چوندیاں نو انگلیاں، نہیں یار نہیں ایک بچی ہوئی ہے نا، قرآن آخ رہا بھی ہو تباہ ہو گیا لیکن اساں یہ خواب دی روایت مننی ہے نا، ابو لہب خواب وچ آیا دوے کافر نو آ کے گل کیتی اس خواب وچ، تو ابو لہب دی من لئی خواب والی گل تے رب دے قرآن دی نہ من، کدی غور تا کیتا کر یار، قرآن جو آدھا تبت یدا ما اغنا نہ مال کم آیوس نہ اس دی کوئی کمائی نہ عمل کوئی اس دے کم نہیں آیا، جڑے لفظ اس آکھے نا اللہ نے منہ تے مارے ہوا لفظ، ایک آواز آئی انت کذاب انت مجنون، اللہ دی قسم ہے قرآن بڑی عظیم کتاب زبردست کتاب، اللہ تو ان قرآن دے قریب لے کے آوے، اللہ تو ان قرآن پڑھن دی توفیق عطا فرمائے، قرآن دی تلاوت کر دیو یار تلاوت دے نال ترجمہ ہی پڑھیا کرو، او ٹھہر ٹھہر کے پڑھیا کرو، تدبر نال غور نال فکر نال ڈوب کے پڑھیا کرو، اللہ نے ایک جگہ تے میرے نبی نو تسلی دیتی، تسلی دے رہے اللہ سورت قلم وچ تسلی دے رہے، ذرا تسلی دا انداز ویکھیا ہے، انہاں کیا کہے مجنون ہے میرے نبی نو، آکھیا مجنون ہے، اللہ نے فرمایا نون والقلم وما یسترون وما انت بنعمت ربک بمجنون، صدقے جاواں میرے مولا کیڈی سونی تسلی دیتی ہے مزہ ہی آ گیا، مجھے قلم کی قسم ہے اور جو کچھ وہ لکھتے ہیں مجھے اس کی قسم ہے، ما انت بنعمت ربک بمجنون، میرے پیغمبر تو مجنون نہیں، تو مجنون نہیں، اے بے نعمت ربک دا مانا کون کرے سی، اے بے نعمت ربے کا دا مانا جلے کرسانا میں مزہ آ جاسی، اللہ نے فرمایا میرے پیغمبر تو مجنون نہیں، اس دی دلیل اے وے اساں تین قرآن جیسی کتاب دیتی ہے، اے قرآن اساں مجنون نہ نو دینے ہوں دیا، سبحان اللہ سبحان اللہ، اے نبوت اساں مجنون نہ نو دینے ہوں، اے رسالت اساں مجنون نہ نو دینے ہوں، اے معجزے اساں مجنوناں نو دینے ہاں، اے عرشاں دی سیر اساں مجنوناں نو کرنے ہونے ہاں، ما انت بنعمت ربک بمجنون، میرے نبی دی دعوت پھر کی آئی، زور نال بولو زور نال بولو، لا الہ الا اللہ
چار لفظ کی دعوت ہے، لا الہ الا اللہ، پھر میں تعلیم یافتہ طبقے نو اپنی طرح متوجہ کر سا، وہ ادھر تے غور کریں تے جٹا نو میں سمجھا لیس انشاءاللہ. اے جڑا میرے نبی دی دعوت ہے لا الہ الا اللہ، اس دے وچ کدائیں ہے؟ ان چار لفظاں چ کدائیں ہے کہ جڑے 360 بیت اللہ چ رکھے ہوئے نے انہاں دے سجدے نہ کرو. شاباش شاباش. لا الہ الا اللہ کدائیں ہے؟ جڑے 360 بیت اللہ چ رکھے ہوئے نے انہاں دے نام دی نظر و نیاز نہیں دینی، انہاں دے نام دی نظر و نیاز نہیں دینی، او تہاڈیاں پکاراں سنو نہیں سکدے، او عالم الغیب نہیں، او مشکل کشا نہیں، او مختار کل نہیں. ہے کدائیں؟ بولو ہے. وقت انہاں نوں تکلیف کیوں ہوئی؟ میرا نبی انہاں دے ٹھاکراں دا نام نہیں لیندا، میرا نبی یہ بھی نہیں آکھ رہا انہاں دے سجدے نہ کرو، انہاں دی پکارا نہ کرو، انہاں دیاں نیازاں نہ دیو، انہاں دیاں نظراں نہ دیو، انہاں کول پتر نہ منگو. او پتر نہیں دے سکدے، شفاواں نہیں دے سکدے، رہائیاں نہیں دے سکدے، مشکلاں نہیں حل کر سکدے، انہاں نوں کوئی اختیار نہیں. جدا میرا نبی کوئی گل نہیں کر رہا نہیں کر رہا، وقت انہاں نوں تکلیف کیوں ہوئی؟ دوسرے طبقے کے جو میرے بھائی یہاں آئے ہیں، میرے بھائی میرے دوست بزرگ دوسرے مسلک کے جو یہاں تشریف لائے، او میری اس گل تے غور کر. میرا نبی تا آخر لا الہ، انہاں دا ذکر ہی کوئی نہیں، نہ انہاں دے سجدیاں دا، نہ نظراں دا، نہ نیازاں دا، نہ اختیار دا، نہ سنن دا. پھر انہاں نوں تکلیف کیوں آئی؟ ایڈا سخت جملہ تہائی سیخ پا ہو گئے، آگ بگولا ہو گئے، مارن مران تے تل گئے، پتر پیو دے مقابلے چا گئے، سکا بھرا سکے بھرا دے مقابلے چا گئے، ماما بھانجے دے مقابلے چا گیا، بھڑیا مامے دے مقابلے چا گیا. وجہ اے ہائی کہ او عربی دان آئن، عربی انہاں دی مادری زبان آئی، او الہ دا مینا جی انہاں دی جو زبان آئی، او جاننے ہیں الہ کس نوں آدن، الہ کون ہوندا، الہ چ کیڑیاں صفتاں پائیاں مینیاں. او عربی دان آئن، عربی انہاں دی مادری زبان آئی، انہاں ویکھیا اگو الہ اے پچھوں لائے، اگوں اللہ نال بچیا تا صرف اللہ. انہاں نوں سمجھ آ گئی اس کلمے دا مطلب اے وے، جڑے 360 بیت اللہ چ رکھے نا انہاں دے پلے. کوئی سمجھ آئی میری گل دی کہ کوئی نہیں؟ ماشاءاللہ. عربی جاندے ہیں، اساں عربی جاندے، تہن پتا عربی تہاڈی زبان ہے، پنجابی، اردو. تو میری طرف توجہ رکھ سو، ٹھیک ہے؟ میں بول دے رہا ہوں، اور انج نہ ہوئے تو آکھو بھی بندیالوی صاحب بول دے رہا ہو، سان تہاڈے دی تباہ رہے. تے میں بھی ایمان بالغیب، تسا میری گل سن دے رہو تاکہ وقت ضائع نہ ہوئے ساڈا، جتھے جتھے جڑے رات نو بیٹھے ہوئے تھے اپنے اپنی جگہ تے. موبائلاں دی لائٹاں ذرا آن کرو یار، جڑے نوجوان بیٹھے جنہاں کول موبائل نو آن کرو لائٹاں. سمجھ آ رہی میری گل؟ انہاں نو کیوں تکلیف ہوئی؟ او الہ دا مینا جان دے ہیں، الہ عربی دا لفظ آئی تے عربی انہاں دی مادری، اساں جاننے ہاں اردو، اساں جاننے ہاں پنجابی، اساں جاننے ہاں سرائکی، اساں جاننے ہاں فارسی، اساں جاننے ہاں ہندی،
اساں جاننے ہاں پشتو عربی نہیں، اس واسطے اساں لا الہ الا اللہ بھی پڑھتے رہنے ہاں، قبراں تے سجدے بھی کرنے رہنے ہاں، اساں دے اساں کوئی الہ منیا، اساں تے اللہ تو سوا کسی نو الہ نہیں منیا، کیوں؟ الہ دا معنی نہیں پتا، الہ دے مفہوم دا نہیں پتا، میں الہ دا مفہوم چند منٹ وچ بیان کرنا، اس تو بعد تساں کلمہ پڑھنا تو ان مزہ آ جان انشاءاللہ، یہ تو آخر تک میری گل نو سنیا اور میرے گلے نے بھی میرا ساتھ دیتا تھا۔ اساں عبادت، اساں لا الہ الا اللہ دا کے معنی کر دیں؟ نہیں کوئی معبود مگر اللہ، اے معبود تا پنجابی دا لفظ ہے نا، اے بھی کہے وے تے تواڈی زبان عربی، تو ان کے پتا معبود کون ہوندا؟ پھر اساں اور آسان کیتا، نہیں کوئی عبادت کے لائق مگر، اے عبادت لفظ کہے وے عربی، سن کے پتا عبادت کس نو آدن؟ پھر اساں مانا کیتا، نہیں کوئی پرستش کے لائق مگر، اے پرستش کہے وے فارسی، تو تساں فارسی جان دیو، تو ان کے پتا فارسی پرستش کس نو آدن؟ پھر اساں مانا کیتا، نہیں کوئی پوجا کے لائق مگر اللہ، اے پوجا کہے وے ہندی، ایسا ہندی نہیں جان دے، سن کے پتا ہندی پوجا کس نو آدن؟ چونکہ الہ دا معنی نہیں پتا، اس واسطے کلمہ بھی پڑھیا جا رہا، غیر اللہ دی پکار بھی ہو رہی ہے، کلمہ بھی پڑھیا جا رہا، اللہ تو سوا ہوراں نو عالم الغیب تے مختار کل بھی منیا جا رہا، یہ کس وجہ تو کہ انہاں سن الہ دے معنی دا پتا؟ بس چند لفظاں وچ میں تو الہ دا معنی سمجھانا ہے، توجہ تہاڈی ہے، توجہ سمجھ سو، اے جڑا الہ دا معنی نا، اس نو آدے نے مسئلہ توحید، تے ہن میں تو سمجھان لگا 15-20 منٹاں دے اندر انشاءاللہ 15-20 منٹ ادھے گھنٹے میں تو سمجھا لینا، میں اپنے اتنے اتنا یقین ہے کہ میں تو سمجھا لینا، ورنہ اے مسئلہ توحید ادھے گھنٹے دا مسئلہ نہیں، اس واسطے 9.5 صدیاں چاہی دیاں، پتہ نہیں سمجھو کہ نہیں سمجھے، اس واسطے کتنا وقت چاہی دا؟ 9.5 صدیاں چاہی دیاں اس واسطے، لیکن میں خلاصہ بیان کر رہی، نوجوانوں جیڑی گل کر کے جا رہے ہیں اس دا ذمہ دار ہاں، قرآن دے اس اتے دلائل پیش کر سکنا، ایک نئی بیسیوں تساں میرے کول دنیا چ بھی پوچھ سکتے ہو، تے جے اس دنیا چ نہ پوچھ سکو نا، تا کل قیامت والے دہاڑے بھی میرا گریبان حاضر ہے، میرے گریبان نپ کے پوچھ لے بیا اللہ دے سامنے، مولانا عبد الحلیم صاحب ساڈے ضلع بھکر دے امیر ہیں، مولانا ہارون صاحب، مولانا غلام حسن صاحب، یہ ساڈے سارے علماء انہاں کول بن کے پوچھ لے بیا، اے بھی انشاءاللہ تہاڈی تسلی کر دے سن، انشاءاللہ میرے تک نہ آ سکو انہاں تک چلے جاؤ، ہے تہاڈی توجہ، میں صرف بار بار اس واسطے آکھ رہا کہ تساں من نظر نہیں آ رہے، تے تہاڈی آواز من دسی بے، تساں میری گل سن رہے ہو، تہاڈا چہرہ ہن من نہیں دس رہا، آواز تہاڈی دسی، تو میرے نال بول دے چلے جا سو، میرے واسطے آسان ہو جاسی، دو صفتاں صرف الہ دیاں، بولو بولو کتنیاں؟ دو صفتاں کہنیاں؟ دو صفتاں الہ وچ پائیاں وینیاں، جس وچ اے دو صفتاں مان لیا اس نو کے مان لیا، سمجھ آ گئی میری گل؟ کیوں اے دو صفتاں کہنیاں؟ الہ دیاں،
تے جس وچ دو صفتاں مان لیاں اس نو کے مان لیا؟ الہ مان لیا. چاہے زبان نال الہ آکھے یا نہ آکھے، زبان نال آکھدا رہے میں الہ نہیں مندا، لا الہ الا اللہ پڑھدا رہے، لیکن اے دو صفتاں جس وچ مان لیاں اس نو کے مان لیا؟ پہلی صفت کہ اس نو تسلط غیبی حاصل ہے. اے نہیں نا تو لفظ سمجھ آیا، تسلط غیبی والا نہیں نا سمجھ آیا، تو میں اس نو آسان کر دینا تسان سمجھ آ گیا تو سبحان اللہ آخ دے وے آئے. تسلط غیبی دا مطلب اے وے کہ جس دے سامنے اے تعظیم کر رہے ہاں میں اس نو نہ ویدھا پیا تے او من ویکھ رہا، اے کیوے تسلط ہے؟ ہن اس نو آکھو عالم الغیب ہومنا. ہن کے عالم الغیب ہومنا، میرے حالات تو واقف ہومنا، میری پکارا سنن والا ہومنا، میری نظر و نیاز نو جانن والا ہومنا، میرے گھر دے حالات تو واقف ہومنا، اے صفت کہندی اے. او ہو زور نال بولو الہ دی. جس وچ اے صفت مان لیو اس نو کے مان لیا؟ چاہے زبان نال آکھے یا. دوسری صفت جس دے سامنے تعظیم کر رہے ہیں او مختار کل، سارے اختیار اس نو حاصل ہیں، مالک ہے، میرا نفع نقصان اس دے ہاتھ چے، او قادر بھی ہے قدیر بھی ہے. اے دوئی صفت بھی کہندی ہے. زور نال بولو، زور نال بولو. جس وچ مان لئی اس نو کے مان لیا؟ ہن کتنی صفتاں ہو گئی ہیں؟ پہلی صفت کے وے عالم الغیب ہونا، الہ دی صفت، دوسری صفت کے وے قادر ہونا، قدیر ہونا، مختار کل ہونا، نفع نقصان دا مالک ہونا. اے دو صفتاں صرف اور صرف کہنیاں الہ دیاں، الہ دیاں. جس وچ منیوس اس نو کے مان لیوس؟ اس دی میں قرآن تو ایک دلیل دے دینا. حاتم تائی آئی نا، اے جڑا مشہور سخی مشہور ہے حاتم تائی، اے عیسائی آئی. حاتم تائی اے دے پتر دا نام ہے عدی. حاتم تائی دے پتر دا کے نام ہے؟ عدی. عدی میرے نبی دے مقابلے جنگ کرن واسطے آیا، اے بھی عیسائی ہے. اللہ نے حاتم دے پتر عدی نو ایمان دی دولت تو نواز دیتا، ہن عدی مسلمان ہو گیا. قرآن دی ایک آیت ہے، عدی او آیت پڑھی، آیت کہ وے اتخذو احبارہم و رہبانہم ارباب من دون اللہ. عیسائیوں نے اپنے اپنے مولویوں کو اور اپنے اپنے پیروں کو اللہ کے سوا رب بنا لیا. اتخذوا احبارہم و رہبانہم ارباب من دون اللہ، انہاں رب بنایا. عدی ابن حاتم نے آیت پڑھی، وہ پیرا تلو زمین نکل گئی. او میرے نبی دی خدمت چایا، اس نے کہا یا رسول اللہ قرآن کی آخ رہا کہ اساں عیسائی اپنے مولویاں تے پیراں نو رب بنا لیا، اساں تا اپنے مولویاں تے پیراں نو کدی رب نہیں بنیا. سن دے بیٹھو کہ کوئی نہیں، اساں تا اپنے مولویاں تے پیراں نو کدی رب نہیں آکھیا. اے قرآن کی آخ رہا کہ عیسائیاں نے اپنے مولویاں تے پیراں نو رب بنا لیا، اساں تے کدی رب نہیں منیا، نہ رب آکھیا. میرے آقا نے فرمایا عدی اے دس، جس شے نو تہاڈے مولوی حلال آکھ دینے ہیں بغیر دلیل دے حلال من لیندے آئے،
رکھا جی بالکل. جس شے نو تواڈے پیر حرام آکھ دینے ہیں بغیر دلیل دے حرام مان لین دے آئے آکھے جی بالکل. میرے نبی نے فرمایا ایو مانا رب آکھن دا. سمجھو گل کے کوئی نہیں سمجھے کہ سمجھا رہے ہیں. بھاویں زبان نال آکھو تے بھاویں ادی بھی آکھیا ہی بیسا رب کدی نہیں آکھیا. لیکن حلال کرنا تے حرام کرنا اے صفت کہندی آئی رب دی. رب دی انہاں منی کہندے چ مولویاں تے پیراں چ تے قرآن آکھیا انہاں مولویاں تے پیراں نوں کی بنا لیا رب بنا لیا. اے دو صفتاں کہندیاں ہوئیاں جی الہ. کیڑیاں؟ عالم الغیب ہونا مختار کل ہونا. جس سے چے منیاں جان اس نوں کی من لیا. ہوں میں قرآن دیا صرف دو آیتاں تہاڈے سامنے رکھنا چاہنا تاکہ تسیں جن آکھو بندیال بھی اپنے کو لگا ہویا بے دو صفتاں الہ دیاں الہ وچ پائیاں مینیاں اے کون ہوندا آکھن والا؟ میں نہیں کوئی کچھ آکھن والا. اللہ نے قرآن نے جگہ جگہ تے اس نو بیان کی. سبحان اللہ. پہلی دلیل سورۃ آل عمران سورت آل عمران آیت نمبر 5. دوسرے طبقے دے جڑے میرے بھائی اور دوست اتھے بیٹھے میں انہوں گزارش کراں گا کہ میں آیت بھی پڑھساں ترجمہ بھی کر ساں لیکن میرے ترجمے تے اکھاں بند کر کے اعتبار نہیں کرنا. نہیں کرنا. اپنی مسجد جانا صبح اپنے گھر جانا جس عالم دا ترجمہ ہے اٹھاؤ. بندیالوی متاثب نہیں نہیں متاثب. دیوبندی دا عالم دا ترجمہ تا چا لاؤ. اہل حدیث عالم دا ترجمہ تا چا لاؤ. بریلوی عالم دا ترجمہ تا چا لاؤ. شیعہ عالم دا ترجمہ تا چا لاؤ. جاؤ تو کھلی اجازت ہے. جس عالم دا ترجمہ سورت آل عمران کھولو آیت نمبر 5 پڑھو. ہوں میں آیت پڑھن لگا تے تہاڈا تھوڑا جہا نقد ٹیسٹ بھی لین لگا. جیڑی کلاس میں پڑھائی ہے نا میں ٹیسٹ بھی لین لگا. تساں بولنا بھئی یہ کیڑی صفت آئی ہے یہ تساں بولنا. ان اللہ لا یخفا علی شیء فی الارض ولا فی السماء. زمین و آسمان کی کوئی چیز اللہ سے چھپی ہوئی نہیں ہے. زور نال بولو زور نال بولو. کیڑی صفت آ گئی؟ زمین و آسمان کی کوئی چیز اللہ سے چھپی ہوئی نہیں ہے. یہ کیڑی صفت آ گئی؟ عالم الغیب ہونا. هو الذی یصوّرکم فی الارحام کیف یشاء. وہی تو ہے جو ماں کے پیٹ میں تمہاری تصویریں بناتا ہے. کیڑی صفت آ گئی؟ شاباش شاباش شاباش. قادر مختار. آدم علیہ السلام تو بنانا شروع کیتا ادھر بزرگوں اٹھا سو. بس میں ختم کرنے لگا جی. تھوڑی جی ہمت کرو تھوڑی جی تھوڑی جی ہمت کرو. اللہ تو جزا عطا فرمائے. اللہ تو اس اجر عطا فرمائے. اس جاگن دا بھی اللہ اجر عطا فرمائے. آدم علیہ السلام تو بنانا شروع کیتا تے قیامت دی صبح تک بناندا راسی. 8-9 انچ دا چہرہ ایک نک دو نتھنے دو اکھاں اتے ابرو دو ہونٹ ایک ٹھوڑی رخسار دو کان. ہر بندے نو لائے ایک دی شکل دوے نال ملن نہیں دتی. قادرے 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 مختارے. ماں دے پیٹ وچ ترائے اندھیریاں وچ فی ظلمات سلاسن. کتنے اندھیرے؟ ترائے اندھیرے اچ تمہاری تصویریں بناتا ہے جس طرح چاہتا ہے.
کتنی صفتاں ذکر ہو گئی ہیں؟ سورت دا نام ہے کہ دسیا، آیت نمبر کیڑی دسی؟ پانچ چھے، پانچ چھے، اے گھر جا کے ترجمہ ویکھنے۔ دو صفتاں ذکر کیتیاں، عالم الغیب بھی میں ہاں، میرے تو کوئی شی چھپی ہوئی نہیں، قادر تے قدیر بھی میں ہاں، ترائے اندھیرے اچ گندے پانی دے قطرے تے میں ہی نقشے جمان والا، قادر ہاں، مختار کلا۔ اے دو صفتاں ذکر کر کے اللہ آکھیا، اگر یہ دو صفتیں میری ہیں تو پھر میری بات کو تسلیم کرو، اللہ لا الہ الا ہو، پھر میرے سوا الہ۔ ایتھے اللہ کے دسنا چاہتے ہیں کہ اے دو صفتاں کہنیاں، تاں تاں دو صفتاں نو ذکر کیتا، اگوں آکھیا اللہ لا الہ الا، اے پہلا حوالہ۔ دوسرا حوالہ سولہواں سپارہ سورۃ طہٰ، اتھے بھی آیت نمبر 6-7 ایو آیتن کھول لو۔ ہن ذرا تہاں جواب دینے تھوڑا جا احتیاط کرنا، اتھے لوگ غلطی کھا جاندے ہیں بھئی یہ کیڑی صفت ہے، لوگ ذرا جلدی کریں نہ تے بھول جاندے ہیں، ذرا ہوشیاری نال سننا میرا اس قرآن دی آیت نو۔ لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت السرا، اسی کا ہے جو کچھ آسمانوں میں ہے، اسی کا ہے جو کچھ زمین میں ہے، اسی کا ہے جو کچھ زمین و آسمان کے درمیان ہے، اسی کا ہے جو کچھ گیلی مٹی کے نیچے ہے، سب کچھ اسی کا ہے۔ کیڑی صفت ہے؟ زور نال بولو سر، تو تھکے بیٹھے یار، میں تو یار زیادہ تھکا ہوا۔ ایک کڑی صفت آ گئی، سب چیز میری ہے، مالک میں ہوں، مختار میں ہوں، قادر میں ہوں، قدیر میں ہوں۔ وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ، اگر تو زور سے بات کرے، زور سے پکارے، کیا فائدہ، کیا فائدہ؟ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى، وہ تو بھید بھی جانتا ہے، بھید سے زیادہ پوشیدہ چیزوں کو بھی جانتا ہے۔ ایک کیڑی صفت آ گئی، سن، يَعْلَمُ السِّرَّ۔ علماء کرام، علماء تا جان دین، اے میں تو ان سنان لگا، تساں ذرا اس تفسیری نقطے نو سمجھو، تو ان بڑا لطف حاصل ہوئے۔ یعلم السر، سر دے راز نو، بھید، بھید کی ہوندا؟ جڑا میرے دل وچ ایک کتنی مخفیش ہے، میری بیوی نو پتا کوئی نہیں، میرے دوستاں نو پتا کوئی نہیں، میرے والدین نو پتا کوئی نہیں، میرے ہم جولیاں نو پتا، یہ تو بڑی مخفیش ہے۔ اگوں اللہ آکھیا بھید کو بھی جانتا ہوں، بھید سے زیادہ چھپی ہوئی چیز اسے بھی جانتا ہوں۔ مولا بھید بڑی چھپی ہوئی شے، اے راز تے بھید نالوں بھی چھپی ہوئی شے کیڑی ہے؟ اس نو تو جاننا۔ مفسرین نے لکھیا کہ راز وہ ہوتا ہے جو میرے دل میں آ گیا، مجھے پتا ہے، مجھے، میرے گھر والوں کو پتا نہیں، میرے دوستوں کو پتا نہیں۔ اللہ کہتے ہیں وہ راز جو تیرے دل میں آ گیا ہے تو اسے جانتا ہے، تیرے سوا کوئی نہیں جانتا، میں اس راز کو بھی جانتا ہوں، تے جیڑا راز حالے تیرے دل وچ بھی نہیں آیا 10 سال تو بعد آئے گا، میں ہن اس نو جان نہیں۔ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى، وہ جانتا ہے راز کو، اور راز سے زیادہ مخفی چیزیں
اے دو صفتہ ذکر کر کے اللہ نے فرمایا اگر یہ دو صفتیں میری ہیں تو پھر میرے دعوے کو تسلیم کرو، اللہ لا الہ الا، پھر میرے سوا الہ ہوں. تم سمجھ آ گئی؟ عالم الغیب ہونا صفت کہندی ہے، الہ دی کہندی ہے، الہ دی مختار کل ہونا صفت کہندی ہے، الہ دی اے صفتاں کہندے وچ پائیاں ویندیاں نے، الہ وچ، الہ وچ جس وچ دو صفتاں مان لیاں گئیاں اس نو کے مان لیا، الہ مان لیا، تے کلمے چ کی آکھیا آئیا لا الہ. اے دو صفت دیکھو، وقت ویکھ لو، جتھے اللہ اپنی الوہیت کا ذکر کیتا نا، ہن ذرا غور نال سنیا میری، جتھے اللہ اپنی الوہیت دا معبودیت دا ذکر کیتا نا، انہاں دو صفتاں نو ذکر کیتا. میں الہ ہاں کیوں؟ عالم الغیب میں ہوں. میں الہ ہاں کیوں؟ تیرے حالات نو جانن والا میں ہاں. میں الہ ہاں کیوں؟ زمین و آسمان دا مالک میں ہاں. تے جیڑے اللہ غیراں کولوں نفی کیتی نا، اللہ نے انہاں دوواں صفتاں دی نفی کیتی، جیڑے نفی کیتی نا بے انہاں نوں الہ نہ منو، انہاں دی پکار نہ کرو، انہاں دی عبادت نہ کرو، بس انہاں دوواں صفتاں دا ذکر کیتا، نفی کر دیتی. سمجھ گئے تو میری گل؟ سمجھ گئے ہو؟ جیڑے غیراں کول نفی کیتی نا، انہاں دی عبادت نہ کرو، وہ عبادت کے لائق نہیں ہے، ان کی پکار نہ کرو، وہ پکار کے لائق نہیں ہے، اتھے انہاں دونوں صفتاں دی نفی کر دیتی. میں ان پڑھن لگا آیت، والذین تدعون من دونہ، جن جن کو اللہ کے سوا تم حاجات میں پکارتے ہو، ما یملکون من کتمیر. سبحان اللہ، وہ ایک کھجور کے بھی مالک نہیں ہیں. اے مانا میں صحیح کیتا کہ غلط؟ غلط کیتا. کتمیر دا مینا کھجور، وہ کھجور کی گٹھلی کے مالک نہیں ہیں. صحیح یا غلط؟ کتمیر دا مینا گٹھلی ہے. ما یملکون من کتمیرن، کھجور کی گٹھلی کے اوپر جو ایک باریک سا پردہ ہوتا ہے، وہ اس پردے کے بھی مالک، اس نفی کر دیتے، ان کی عبادت نہ کرو، انہیں مت پکارو، اس لیے کہ وہ مالک نہیں. ہن جڑا پردہ، پردہ کدی ویکھیا نے؟ او کھجور کھاندے ہو، کدی ویکھیا نے او پردہ؟ نہیں ویکھیا. تو ہن کھجور کھانی ہے تو پردہ ویکھنا، او گکڑ نال چمڑے ہویا، کدی کھجور نال لگ جاندا اتاں. یہ کیڈا قیمتی ہے یار، اے بازار چ وکدا؟ تواڈے جڑے آڑتی بیٹھے نے، آڑتی آڑتی جڑے بیٹھے ہو، میرے نال کرو سودا، میں کروڑ پردے اکٹھے کرے نا، تو 100 روپے دے لو. کوئی نہیں، اے جڑی میں گل ہن کرن لگن، اس تو پہلے شاید کسی نہ کیتی ہوئے، یا شاید کیتی ہوئے کسی، تو ان بڑا لطف آئے گا. مولا ایڈی حقیر شے، ایڈی نکمی، تو گکر دے اتے چڑھایا کیوں پردا؟ اللہ نے فرمایا گکر اتے اے پردا اس واسطے چڑھایا تاکہ گکڑ دی جڑی کھٹاس ہے نا، اے کھجور دی مٹھاس والے پاسے نہ ٹر جائے. اسا اوتے ڈکا لایا، مٹھاس دے نہ آوے، کھٹاس وہ مالک نہیں ہے، نفی کر دیتی. اگو علم غیب دی نفی کرنی آئی، آکھیا ان تدعوہم لا يسمعوا دعاكم، اگر تم ان کو پکارو تو وہ تمہاری پکارے سن. جتھے نفی کیتی
انہ دوواں صفتاں دی نفی کیتی. غیر اللہ کی عبادت نہ کرو، غیر اللہ کو معبود نہ بناؤ. کیوں؟ وہ مالک نہیں ہے، وہ عالم الغیب نہیں ہے. عبادت میری کرو اس لیے کہ عالم الغیب بھی میں ہوں اور مختار کل بھی. اے نبی پاک دی دعوت آئی جڑی پہلے دن میرے نبی نے کوئے صفا تے لوگاں نو سنائی لا الہ. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمان. الحمدللہ رب العالمین.